اللہم کن ولی کل حجت ابن الحسن صلوات فی یاز سات و فی کل سات من سید لیل و نہار ولی و حافظ و قید و نصر و دلیل من حتی دس کے نور زکاة و یا رب محمد و آل محمد و عجل فرج آل محمد رب صلی علی محمد و آل محمد صلوات باواز بلند پڑھو. ماشاءاللہ کافی جمع صلوات پڑھنا عظیم عبادت ہے. باواز بلند صلوات پڑھو. نعرہ تکبیر. باواز بلند نعرہ تکبیر. نعرہ رسالت. نعرہ حیدری. یا علی جتنے زدار جمع ورد بنا کے دعائیں ہاتھ بلند کر کے نعرہ حیدری. یا علی. حسینیت سارے بولو. حسینیت یزیدیت پاک سیداد دشمن تلانت بے شمار ورد بنا کے اچھے آواز نال پاک سیداد دشمن تلانت بے شمار صلوات سارے باواز بلند پڑھو. پاک سیدہ بی بی تھوڑے ذکری تورائے مرزوف فرماوے. وسر ونو ویڑے وسر ونو جائیں جت 5-12-14 دا ذکر ہو. سارے دار دعا مانگ مولک کے نات امام مرگا کو تا قیامت کا بعد اشارہ انجمن دی مولا زندگی دراز فرماوے. اور جڑے واسطے آج ذکر پاک کرایا گئے مظلوم حسین دا ذاکر ہے سادہ بزرگ ہاں مولا انہاں دعاں بیرا وندے درجات بلند فرماوے. مولا انہاں دے پتران دی زندگی دراز فرماوے. مار رزقی اضافہ ہو. بہنی دعا بھی امنگ دا امین ضرور رکھا یو تک خالق اکبر موت نہ دے وجے تک بندہ بہن بیرا دا زوار نہ پڑے. لکھا کروڑا دی پہلی آخری دعا وارث زمانہ دا جلدی ظہور ہو تاکہ حق اور باطل دا فیصلہ ہوئے. ذاکرین دا پڑا میں غریب دے تھوڑا جللہ اس پاک وارث اپنے دربار اچھ مرزور فرماؤ. ذکری اچھ ماما بیڑن دا ٹورایا مسافر شام بھی بھی اپنے دربار اچھ مرزور فرماؤ. صلوات ہکا پڑھو تے سارے باجے مات پڑھو. آج جڑی گرمی ہے برداشت تو بہرے بیٹھے ذکری چوے اجر نہ ذاکر دیونے نہ بانی دیونے. اجر دیونے جڑی پردے چاہی بیٹھی حسین دی پاک پین. اجازت ہے میں ذکر شروع کرا. صلوات ایجو جائیں پڑھو جو توجہ دا ثبوت ہوئے. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. بلند صلوات. جڑے بیٹھے وے بیٹھے ڈھیر سارے وے صلوات ہکا جو پڑھو تے مل کے جو پڑھو. الحمدللہ رب العالمین. الصلاة والسلام علی من کان نبیا وآدم بین الماء والدین. بلند صلوات. صاحبدہ اول معراج سیدنا و شفیعنا یا بالقاسم محمد. محمد دی پاک ذات بلند صلوات پڑھو.
محمد المصطفیٰ اشرف الانبیاء والمرسلین جتنے جوان بزرگ جمع بلند تر صلوات توجہ ہے میرے بس بسم اللہ سیادہ دے میں دروک نہیں رہا میریاں بہناں نالن میں بسم اللہ کر رہا ہوں ازادار دا حکم ہے وہ پورا کرنا چاہتا ہوں میں بسم اللہ کر رہا ہوں لکھ والی اکبر دا بابا رون دے کھڑے دے رو رو کے کھڑا دے میں دا روک نہیں رہا میں دا غازی نالے بسم اللہ میں بسم اللہ کر رہا ہوں بڑی مرزور مدر سے رو رو کے کھڑا دے میں دا روک نہیں رہا میری آلیہ نالے میں بسم اللہ کراں جتنے واری آنکھ میں پڑھ دراں میں دا روک نہیں رہا میریاں بہناں نالے میں بسم اللہ کراں سیدہ دے میں دا روک نہیں رہا روک نہیں رہا میری آلیہ نالے میں بسم اللہ لکھ واری اکبر دا بابا رون دے کھڑے تے رو رو کے کھڑا دے میں دا روک نہیں رہا میں دا غازی نالے میں کو کیوں مجبور کرے نے کئی جرم تنداس میں بے قصدہ و مظلوم کچھ ہنکا دینا بابا اختر شاہ اگلی گل اکبر دے بابے یو جے کی دیئے ماما لچ بیٹھی ہوئی راج رونی 18 بھیراوان دی بھینا اکبر دا بابا جناب ہور دے پاس دے کیا دے جیندہ کلمہ پڑھ دے میاں پتر اوہی دا پیا وہ تعظیم کرنے وہ شریف دا پتر آئے وہاں ہاتھ ون ہو رہا میری تھکی ہوئی بھین واہ واہ الحمدللہ میں بسم اللہ کرنا لکھ بری میں بسم اللہ کرنا جتنے واری آنکھ میں پڑھ دینا رون دے کھڑے دے رو رو کے کھڑا دے میں دا روک نہیں رہا میریاں بہناں نالے میں بسم اللہ کرا لکھ واری آنکھاں میں دا روک نہیں رہا میری آلیہ نالے ہائے کر چھوڑا میں بسم اللہ کرا جوانی ہمارے سیدہ دے میں دا روک نہیں رہا میں دا غازی نالے واہ واہ الحمدللہ میں بسم اللہ کرا سیدہ دے میں دا روک نہیں رہا میریاں بہناں نالنا میں کو کیوں مجبور کرے میں کئی جرم غربت دیکھ اکبر دے بابے میں بے کس کو تو ول ول جھنکا دینا اکبر دا بابا رنے تے رو رو کے کھڑا دے جیندہ کلمہ پڑھ دے میں پتر ہوئی دا پیا تعظیم کرنے شریف دا پتر آئے وہ ہاتھ وان پاسے میری تھکی ہوئی بھین میں بسم اللہ کرنا لکھ واری میں بسم اللہ کرنا جتنے واری آنکھ مولا بسم اللہ کرنا میں بسم اللہ کرام بزرگ تو صلی اللہ علیہ وسلم سمجھا نہیں مولا بچڑے دے درجات بلند فرماویا بابا اختر شاہ پیا فرمین دے پتہ نہیں شبیر کیوں آدھا میرا غازی نالے ذکر دی قسم جدا کوئی پردہ روے آجلی دی دھیا کھیا رونا میرا غازی نالے اکبر دا بابا رو رو کے کھڑا دے میرا رو
रोक नहीं रहा मेरा गाजी नाले मैं बिस्मिल्लाह करा मेरा रोक नहीं रहा मेरा गाजी नाले मैं को क्यों मजबूर करे न कई जुर्म तदस मैं बेकस को तो वल वल झिणका मैं बिस्मिल्लाह करा मजलिस मैं तो छोड़ दे वहाँ मेरी पूरी हो गई है आओ बिस्मिल्लाह चलो जिंदगी का पता नहीं बिराद हुक्म है जो मजलिस थोड़ी पढ़नी है बगैर कह इंतजार दे वतन लियो करबला दे मैदान दो दफा मीटिंग थी है कितने दफा 2 दफा पहली मीटिंग थी है 5 मुहर्रम दी रात जदा उमर इब्ने साद सारे लानत करो ही करो हर जरनैल को अपने खैमे सदे देखिया दे मैं तो कुछ सदा ई वजह तो है अगर हुसैन बैयत कर रहा तो वतन ते कर रहा तुझा तवज्जो नाल सुनो बैठे थोड़ी नीति हुई नमाज है लेकिन मेरे लफ्ज़ नाल सफ़र करें ज़रूर बैयत कर रहा तो वतन ते कर रहा जदा निस की थी हुण जंगल च आ गए कल्हा नहीं आया शरीफ बहना नाल घेरना हुण हुसैन बैयत नहीं करनी बैयत दे बाद साको हुक्म मिला है जो असा करने हुसैन दा सर कलम एक गमीना दे एक करबला दी गर्मी बर्दाश्त तो बहरे नाले सईं जाफिर ज़मान अपनी किताब मजालिसुल मुंतज़रीन च लिखे ये जड़ा करबला दा खिता है ना एक गर्मी दे लिहाज नाल इतना मशहूर हा इंसान तो दूर दी गल है अगर कहीं परिंदे को साया न मिले हा वो मरण तो पहले मर वेंदा एक गमीना दे क्या दे हैवान मरदे पे ते जदा असा कलम हुसैन दा सर करने वक्त इंतजार क्यों करूं एक जरनैल कुर्सी तो उठे ते देख क्या दे तू आखना क्या चाहने एक कमीना दे क्या दे एक करबला दी गर्मी बर्दाश्त तो बहरे मैदा मशवरा इयो हुए आज रात सुतियां ते करो हमला ते हुसैन दा सर कलम करके घिंजलो शाम वदन लियो गर्मी है हर जरनैल आखे ठीक है जनाबे होर आखे गलत है जनाबे हो रही आखी जग पा गया दे ओ बुज़दिल माँ दा बुज़दिल पुत्रा सुतियां ते जो हमला करे ने हुसैन कोई कल है बिस्मिल्लाह हुसैन कोई कल है हुसैन दे नाल छोटे छोटे बाल छोटियां धीयां अधरात ले अगर हमला करे से कि नहीं मामा वैसे कि नहीं पुत्र वैसे हमला करन दा दूर दी गल है अली दी अंधियां ने खैमा ले पासे कहीं मैली अख दिठी मैं उदी अख कट गिनसा मैं बिस्मिल्लाह ये है पहली मीटिंग दूजी मीटिंग थी ये 10 मुहर्रम दी रात अब अख्तर शाह दसना चाहना एक ही में थी ये तो जान दे ना पहली मुलाकात थी ये मंज़िल शराफ थे 2 मुहर्रम ये भी सईं जाफिर ज़मान अपनी किताब विच लिखे मंज़िल शराफ तो घिन के 10 मुहर्रम दी धम्मी तक जनाबे होर दी कोई इजो जी नमाज कज़ा कोई नहीं जड़ी हुसैन दे पीछे खड़ के न पड़ी सारिया नमाजा मुकम्मल है क्योंकि 1 मील ये जना पहली मुलाकात थी खैमे दूर हैं जनाबे होर दे जनाबे होर को प्यास लग गई मैं सिर्फ समझावन वास्ते लफ्ज़ रखना चाहना जनाबे होर जड़ी फौज दा जरनैल है वो है 1000 बंदा कितना है 1000 इन्हों शबीर दे मौज़िन मगरिबैन दे टाइम अज़ान आखी हुसैन अपने सिपाही दे पासे देख के दे ओ हुर दे खैमे लगे हुए नहीं वंज के उको मेरा पैगाम दे उको आख अकबर दा बाबा पिया दे नमाज दा वेला आ मुकद्दर चंगे नहीं तो मेरे पीछे खड़ के नमाज पढ़ मैं बिस्मिल्लाह नसीब भी जाग दई
بھائی پیغام ملا جناب حر اپنے آپ کو دے کتنا خوش قسمت ہیں. اکبر دے بابے دے پیچھے جنا کھڑ کے نماز پڑھ سے حسین دا سر سجدے چھوسی تیدا سر حسین دے قدم اچ چھوسی. انہوں جناب حر گھوڑے تے چڑھے اون 1000 بندے چو 1 سپاہی گھوڑے تے چڑھے. او گھوڑا دوڑیندہ پہنچے شام. کتھا پہنچے؟ شام. اوان کے اطلاع دیتی ہے اوان کے میں اکھی نال دیکھ کے پیانا جے کتائیں اپنی فوج دا جرنائل بنائے ان دے ارادے بدل گئے. او حسین دے پیچھے کھڑ کے نمازاں پیا پڑھ دے. وطن والوں اون تھوں خط لکھا. خط مکمل کر کے قاصد کو دیتا. تھک دیتا نہیں بے بہن. بسم اللہ. وہ قاصد سفر کریندہ پہنچے 9 محرم دی دیگر. یہاں کی خط دیتا. دوجی میٹنگی عمر ابن سعد سارے لعنت کرو. این وقت ہر جرنائل کو صدا اپنے خیمے. ہون جناب حر نال بولا نہیں جیڑا وہ قاصد شام میں جو خط گننا ہے جناب حر کو دیتے سے. جناب حر خط کھولے. پہلی صدر دے لکھا ہوئے حر میں سنے جو تیرے ارادے بدل گئے. میں تے کو بھاری قیمت ادا کر کے میں تے کو اپنی فوج دا بنایا ہی جرنائل. تے میں سنے تو حسین دے پیچھے کھڑ کے نمازاں پیا پڑھ دے. لہٰذا میرے غضب تو شاید تو واقف نہیں. اگر میں حسین تو مدینہ چھوڑا سکدا میں تے کوئی قتل کرا سکدا. لہٰذا میں چاہنا اپنے ارادے بدل. کل دامی دا دین چڑھے سب تو پہلے جنگ دا آغاز ہی تو کر. ہو سنگدے تو حسین دے خیمے پہلا تیر ہی تو مار. ودن لیوں جناب حر خط دے ٹکڑے کی. عمر ابن سعد دے منہ تے مار کے دے میں تیدے تے لعنت کرے نا تو دے حاکم تے لعنت کرے. جناب حر ٹرن لگے. میں زندگی قربان کر دے میں تھے جناب حر جڑا جملہ آکھے. ایک امینہ دے کیا دے حر تے میں کو اپنا فیصلہ نہیں سنایا جڑا شام میں جو کھاتا ہے ہوتا تے پاڑ چھوڑے. اپنا فیصلہ دے ساتھ تے فیصلہ کیڑا کیتا ہے. جناب حر رکھے اگر میں دا فیصلہ سننا چاہتے آج رات انتظار کر. کل پیا چڑھ دے 10 محرم دا دین. 10 محرم تو گھن کے معاشر تک اللہ دی پوری کائنات کو پتہ لگ سی. تیری 9 لاکھ دی فوج کو پتہ لگ سی حر فیصلہ کیڑا کیتا ہے. میں بسم اللہ میں بسم اللہ. حر فیصلہ کیڑا این تو وڈا لفظ بابا جعفر شاہ مظلوم نہ ذاکریں بزرگان دی اولادیں میری ذاکری شاید نہ ہوئے. این لفظ واسطے میں گل شروع کی دیئے. سیدہ میں دا گھر رہے اپنے بیٹھے ہوئے تواری دعا نال مولا والا زندگی دیتی. این لفظ واسطے محنت کرائیں توجہ نال سنیں. جناب حر حال خیمہ دا دروازہ عبور نہ کیتا. ایک جرنائل کرسی تو اٹھے اون ہاتھ نہ پہ جناب حر دا. وہاں کہ حر تو ہی جرنائل ہے میں بھی جرنائل. تیدے کل فوج زیادہ ہے میرے کل تھوڑی ہے. تیدہ میرا عہدہ برابر ہے. میں تک آکھنا یہ چاہنا تو ساکو چھوڑ کے وجنا چاہنے حسین دے پاسے. کل دامی دا دین چڑھ سی دیگر تو پہلے جنگ مک ویسی. جدہ جنگ مک ویسی ساکو مل سن رائے تے بسرے دیاں جاگیراں. توجہ کریں جڑا میں لفظ کھڑا چاہنا. ساکو مل سن رائے تے بسرے دیاں جاگیراں. اے جاگیراں چھوڑ کے حسین دے پاسے ون کے موت گھننا چاہنے. جناب حر اندہ ہاتھ چھوڑائے اندھی آکھی جبا کیا دے او کمینی ماں دا پترا اون رائے تے بسرے دیاں جاگیراں کولو او موت چنگی نہیں جائیں موت علی دی دھی آکھے حر تیرے ٹور ونجن دے ودے ارمان. میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا. گرمی ہے میں بسم اللہ کرا. او موت چنگی نہیں جائے موت علی دی دھی آکھے حر بھیرا تیرے ٹور ونجن دے ودے ارمان. خیمہ چو باہر نکلاں علی دیاں دھیاں دے سوڑنے سوائن مٹی تے بہ کے دنیا سر تے رکھ کے آکے حر را کیا کی توئی کیوں اندوئی نہ تو آنے ہاتھ نہ رولن ہاں علی دیاں دھیاں.
چلو میں لاز نہ چھوڑا پیا ذاکر ٹور وین لاز چھوڑ وین درجات بلند وین ماں عاشق دے اور فرمینے ٹور دا دریا دے کنارے آئے دریا دیاں واندیاں میں لہران ڈٹھنس پانی چا ہاتھ مارے جڑا ہاتھ دے ہوتے پانی آئے ان پانی چا آواز آئیے اور پانی جو پینے ایک کوئی تری ماں دی ملکیات میں بسم اللہ سب تو پہلا خیمہ جناب ہور دے وڈے پوتر دا جندہ نا ہے علی بن ہور اے 13 سالن دا جوان ہے شہزاد قاسم دا ہم عمر ہے تازی داڑھی پہلان دی مٹی تے بہ کے تلوار صاف بیٹھا کریں دے جناب ہور پوتر دے خیمے پہلا قدم رکھے پیو کہیں مذہب نالی تعلق رکھدا ہوئے اولاد تے واجب پیو ماں دا احترام کرنا پیو دا احترام نے سکیتا جناب ہور پوتر تے سلام کیتے پوتر سلام دا جواب نہیں دیتا 3 دفعہ جناب ہور سلام کیتا جواب نہ ملا ہون جھنک دے کیا دیتے کو مدینے لے محمد دی شریعت بھول گئی ہے سلام دا کرنا سنت جواب دیونا واجب ودن لیوں تری ہائے نے نکلی مٹی تے اٹھے پیو دی آنکھ جگ پا گیا دے کیڑے محمد دی شریعت او محمد دی شریعت دی گل کرنے جندیاں دھیاں دے وین جنگلہ چپایا میں بسم اللہ کر رہا ماں حسین دی راضی میں وین دے قریب آگیا میں بسم اللہ کر رہا جناب ہور جدہ پوتر دا بدلہ ہوئے لہجہ ڈٹھے جنک دے کیا دے خبردار میں تدہ پیوان میں دے نالین لہجے چ گل پیو دے پاس سے دیکھ کیا دے تیدہ میڈا رشتہ اون دین تو مک گئے جدہ علی دیاں دھیاں دے خیمے من دریا تو پٹائے اور تھائیں ایک لفظ آکھنا چاہنا ہے تا سارے جان دے جناب ہور دے چاچا بشیر ارادے بدل گئے ہیں پوتر دا امتحان گھنن واسطے جو ایک کیڑے پیسے ہے پاسے ہے جناب ہور پوتر دے پاسے دیکھ کیا دے اے جو تو تلوار صاف بیٹھا کرے نہیں تے کو تا میدان ہی نہ وننا پوسی تے کو تا لڑنا ہی نہ پوسی تلوار مٹی تے رکھ کیا دے بے شک تو میرا پیو ہے میں ہی کمینہ تے لانت کرے سا میری سنگت حسین دے پتر اکبر دے نال دامین دا دی چڑسی سب تو پہلے میدان وانج کے ہی تلوار نال میں اکبر دے قاتل مرے سا آسمان علیہ باس مون کر گیا کس میں دا اللہ تیرے لکھ سانین جوان پتری میرے نال وقت بھیرا دے خیمے آیا آخری خیمے 4 سالن دی دھی دا ماں دے سامنے گنڑی کھولی بیٹھی یادی بیٹھی اماں دیکھنا اے برکا میں کو عباس دی بھین دیتے اماں اے چادر میں کو علی دی وڈی دھی دیتی ہے میں بسم اللہ کرا میں تھک نہیں میں بسم اللہ کرا بھین دی کری اماں دیکھنا اے برکا میں کو علی دی وڈی دھی دیتی سیدہ دی پاک کنیز دھی دا سر چم کیا دیا تیرا بابا ہے انہاں دا دشمن تیرا ونجن لکا سنگنیا اگر گئی ہمیں سامان نہ آنے ادھے بے شک میرا بابا دشمن ہے جدہ بابا خیمے آوے تو بے خیمے ٹور ونجے میں جانا میرا بابا جانا انہوں وارث کو آندہ ڈٹھے سیدہ دی پاک کنیز بے خیمے ٹور دھی جدہ پیو کو ڈٹھے میں پہلے آکھے پوتر ہوئے دھی ہوئے اولاد تے واجب پیو مادہ احترام کر لفظ میں انہاں ذاکران دا آکھنا چاہنا جڑے قبران دی زینت بن گئے پیو کو آندہ ڈٹھے پیو دو کنڈ کی دیس تے علی دیاں دھیاں دے خیمہ لے پاسے موں کر کے آکے جے میل پیا تا پوچھے سا ضرور بھلا انہیں جنہ ہی صدر دے ہائے کی دیئے میں بسم اللہ کریں میل پیا پوچھے سا ضرور جناب ہور دے کیا دے کہندے نال بیٹھیا لیں دی بابا انہاں نال بیٹھیا لیں دیاں جنہ دے سلام کوئی نہیں کریں جناب ہور رکھے میں کو دسا کی نگیاں میں جو گلنا بیٹھی کریں نہیں بابا سارا حال اگر تے کو دیواں میں کو مرے سے تا نہیں جناب ہور رکھے قسم دے جناب ہور رکھے میں کو مدینے لے محمد دی قسم ٹھڈا صاحب ورکیا دے قسمہ مدینے لے محمد دیاں اون دیاں دھیاں دے وین جنگلہ چ پہ سن دے بابا کوئی بئی قسم چاہ جناب ہور رکھے میں کو قرآن دی قسم 2 قسمہ چاہئیں جناب ہور کو دھی گل نہیں دسی نکی نکی ہاتھ بن کے دے بابا تین 2 قسمہ چاہئیں جیندی اگر میں آکھا تو ان دی قسم چاہیں دیں جناب ہو رہا کہ میں کہیں دی قسم چاہاں بابا او کالیاں کناتاں لے خیمے نٹھے نہیں
ہاں میری دی بی بی آدھی جڑا جوان دو علم چاہی کھڑے ایندی قسم جا تری ہائے نے نکلی ڈھا مار کے رونے جناب عباس تے دیکھ آدھے میں دا دشمن ہے کنڈ کر کے آدھے تیدہ دشمن ہے میں اجڑی دا چاچا ہے واہ واہ الحمدللہ اتنی گرمی تیدہ رو پڑونا ای بات بسم اللہ کرام میں اجڑی دا چاچا ہے جناب ہو رکھے اچھا میں کو تیدے ہی چاچے عباس دی قسم آدھی بابا میں ڈھیر پڑ گیا براک ممبر نما کل اعلان تھا جو ہر جرنیل دی زوجہ ونجے دریا دے کنار جدہ ماں کل گئیاں میں کو ماں آکھے میں تنہ ہمیں دی میں کو آلیہ دے وینڈ نہیں بنجن دے میں آکھے میں کیمیں ونجا میں کو حسین دی دھی دے وینڈ نہیں بنجن دے بابا میں کو ماں مجبور کی دے میں دائی کو نال لا کے ٹور پہیاں دریا دے کنارے تے کھڑ کے میں گلہ دیں دی رہی میں آکھے ٹھاٹھا مار کے واندہ پائیں کیا تھی پویا ہیک چھول انہ خیمہ لے پاسے چا بھیجے ہیں بابا سیاں دھاری چلی نصیب رکھاں مقدر رکھاں میں تے میری دئی رستہ بول گیا انہ خیمہ دے نالوں گزر تھا ایک میرے ساندی بچی ہے جندہ کالا برکا خیمہ دے در تے کھڑیے تے پوچھس کون ہو میں ڈسے میں ہور دی دھیا بابا جدہ ہور دا نام ہے خیمہ چوینے کہیں دی حق لئیے ہور بھیرا دی دھی ہک واری خیمے والا کہیں دی حق لئیے ماں میں ہور دی دھی میں بسم اللہ میں بسم اللہ آدھی بابا میں خیمے گئیاں میں کیا ڈٹے کالے برکے آلی بی بی آئی جن سنگلہ ماں دا بدھا ہویا کئی دفعہ اٹھان دی کوشش کی دیئے پر اٹھی نہیں سنگیا گل مار گیا کس دائیاں میں کو سہارا دے ہو میں کو بھیرا دی دھی ملن آئیے ہائے کریں تیرے اپنے بات سے بسم اللہ کریں تیری ہائے نے نکلی میں کو عباس دل مندی قسمیں جناب حردی ہنجوانال دہڑی پوس گئی ہے آسمان علی باس مو کر گیا دے میدان اللہ ایڈی غریب ہو گئی ہے جنگلی چنو کر کو بھیرا بیٹھی سرے واہ واہ الحمدللہ بڑی منظور مجلس میں بسم اللہ کرا دے میدان اللہ ایڈی غریب ہو گئی ہے جنگلی چنو کر کو بھیرا آدھیے بابا عزت علی پردہ دارئی ودائیاں سہارا دیتے ودائیاں کو آکے جلدی کرو کرسی گھینو آدھیے بابا کرسی آگئی ہے میں کو آکے میری دھی میرے سامنے کرسی تے بے میں نکے نکے ہاتھ بن کے آکھے سین میں کرسی تے باواں تو میں کو آکھے میں مٹی تے بازا آدھے بابا میں ہاتھ بن کے آکھے نہیں سین تو زمانے دے مشکل کشا دی دھیاں میں نوکر دی دھیاں اللہ دنائی تو کرسی تے بائے میں مٹی تے بہنیاں آدھے بابا مرونیاں ان دے جملے نہ سنا میرے گالی چبائی پا کیا کہ میری دھی رتی بدل دراجن امیر غریب ہوئے غریب امیر ہوئے آج تو افسر دی دھی میں تسے دی بھین واہ واہ الحمدللہ بسم اللہ کرا جوانی ہمانے بسم اللہ کرا لکھواری آکھا آدھے بابا میرے گلی چبائی پا کے آدھے میری دھی رتی بدل دراجن مقدر دی گلے آج تو افسر دی دیئے میں تسے دی بھین واہ واہ الحمدللہ بسم اللہ کرا آخری لفظ جڑے لفظ واسطے محنت کر رہا آدھے بابا میں آکے نہیں سین میری جرت نہیں جو میں تیرے سامنے کرسی تے باوا آدھے بابا میں کرسی تے نہ بیٹھی میں مٹی تے بہن لگیاں آدھے بابا میں کو مٹی تے نصیبان دیتا اپنے ہتھان دے نال چاہ کے میں کو اپنی جھولی چ بھی لے دیا آدھے بابا جدہ جھولی چ بیٹھیاں میں کو دیکھ کے
راج رنی یلیدی دھی میں آکھے سین میں آپے نہ بیٹھی اپنے ہتھا نال بہائی ہن روندی کیوں ہے آدھے میرے گالی چبائی پا کے آدھے ایام جھولی نہ سمنے آج تائی میں آنو محمد نہیں بائے جدائی باندھے میرا اکبر باندھے آدھے ایو جھولیے جیندے واسطے آنو واہ واہ الحمدللہ وین کر کرونا عبادت آدھے بابا میرے نال گلیں کریں دی رہی ہے میرے نال پیاری کریں دی رہی ہے میں کو آدھے میں کو رسا میرے بھیرا دکھیں پہ نف دیئے میں آکے سین خیرے میں کو آکے جدہ خیمے والونی اللہ دنائی جدہ بابا ملی کو پہلی گل چکریں او کو آکے پہلی گل مدینے علی بہن سلام پڑھیں دیا بھی اگلی گل چکریں بہن پیا دیا بھی میرے بھیرا کو ہر کوئی بھی ہمارے ہی واہ واہ الحمدللہ بسم اللہ کرا آدھے بابے کو آکے میرے بھیرا کو ہر کوئی ود ہمارے ہی کو تو واہ واہ الحمدللہ بابا اختر شاہی تھے ممبر بیا چھوڑے نا اے میرے سامنے ذریعے اگر میں غلطا کھا میری زندگی داخلی لفظ ہوئے آئے انہا لفظات میرے حصے دی مجلس کوٹلی باکر شام ہو گئی آئے آدھے بابا مر ونیا ہاؤں دے اگلے جملے نہ سنا آدھے بابا میرے گالی چبائی چپا چنے آدھے جرنیل دی دھیئے جرنیلان دی میٹنگ پاس ہو دیئے جدہ میٹنگ پاس ہوئے جرنیلہ کے گھر حال دینے آدھے بابا میں کو آدھے دسا میرا بھیرا بچ دے یا کوئی نہ میں آکے آمدن خیر دیو بھی بھیرا